دے حسن بازاروں سی دن جمعے دے حسن بازاروں سی دن جمعے دے حسن بازاروں سی نالے رب دا خاص دیداروں سی دن جمعے دے حسن بازاروں سی نالے رب دا خاص دیداروں سی کیا گفٹ پیاری جنت دے واہ خوب نظارے جنت دے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا الہی ہم میں پھر وہ صدیق سا ایمان پیدا کر الہی ہم میں پھر وہ صدیق سا ایمان پیدا کر عمر فاروق سا کوئی جری انسان پیدا کر رگے تحریف کٹ جائے دم عثمان پیدا کر علی مرتضیٰ شیر خدا کی آن پیدا کر حضرات گرامی اب آپ کے سامنے اس محفل کے آخری خطیب واعظ خوشبیاں مقرر حکمیاں مقرر شیریں بیاں حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب تشریف لاتے ہیں اور عقیدت کے پھول نشابر فرماتے ہیں حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفذ منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون السابقون أولئك المقربون دل صاف وچ سینے دے چاہیندائیں باروں ہوئے بھامیں وال وال کاڑا سارے رنگ میرے رب دے بڑائے ہوئے نے
رب نہ پسند کردا پیدا کردا نہ کدی بلال کالا کہ کالا رنگ نہیں کوئی عیب الفت جے کر ہووے نا ناما اعمال کالا۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے اس مالک نے اس بابرکت گھڑیاں دے اندر مینوں اور تساں احباب نو اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی، ورنہ اج بھی اس قیمتی تاک رات دے اندر کئی بندے کلب دے اندر، کئی بندے تھیٹراں تے، کئی بندے گیماں تے، کئی بندے بے حیائی دے اڈے تے موجود نے۔ اللہ دا شکریہ ادا کرنا چاہیے، اللہ رب العالمین نے شانو اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل ماشاءاللہ اسی مسجد دے طلباء تساں احباب نو حمد و نعت سنا رہے سن۔ میری دعا ہے اللہ تعالیٰ انہاں بچیاں نو وقت دے امام بنائے اور ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے، بریاں نظراں تو اللہ رب العالمین بچا کے رکھے، حاسدین دے حسد تو بچا کے رکھے۔ اسی طرح جماعت دے عظیم خطیب حضرت پروفیسر سفیان الحق رنداوا صاحب حافظہ اللہ تو احباب دے سامنے جاندار شاندار خطاب فرما چکے۔ اللہ رب العالمین سب علماء کرام دا بیان کرنا، تساں احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انسان دی کامیابی دے اندر انسان دی مثبت سوچ دا بڑا اہم کردار ہوندا ہے۔ کسی بھی منصوبے نو پایا تکمیل تک پہنچان واسطے سوچ دا ہونا اور اچھی سوچ دا ہونا ضروری ہے۔ تسی دیکھو گے فضا دے اندر جہاز اڑدے نظر آ رہے نے، یہ دے پیچھے ایک سوچ ہے۔ تسی دیکھو گے فیصل آباد دے اندر بیٹھ کے، فیصل آباد دے سائیاں والے دے اندر بیٹھ کے انسان اپنے عزیز و اقارب رشتہ دار امریکہ دے اندر رہن والے انہاں دے نال گل کردا پیا، یہ دے پیچھے بھی ایک سوچ ہے۔ کلی گل نہیں کر رہا بلکہ انہوں لائیو ویکھ رہا ہے، او دا فیس ویکھ رہا ہے، جس کمرے دے اندر بیٹھا ہے وہ ویکھ رہا ہے۔ یہ دے پیچھے بھی ایک سوچ ہے۔ اے مسجد بنی ہے، یہ دے پیچھے بھی ایک سوچ ہے۔ کوئی مدرسہ نظر آئے گا، وہ دے پیچھے بھی تو ہمیں ایک سوچ نظر آئے گی۔ کوئی کارخانہ فیکٹری نظر آئے گی، وہ دے اندر پیچھے بھی تو ہمیں کچھ سوچ نظر آئے گی۔ لیکن مومن بندے دیاں سوچاں دنیا والیاں سوچاں نہیں ہوندیاں، مومن بندے دی سوچ رب دے جنت تے لگی ہوندی۔ مومن جدوں بھی سوچ دے اللہ دی جنت دے بارے سوچ دے، اور ساڑیاں سوچاں بالخصوص ساڑے معاشرے دے اندر کوئی اپنے پرا دے بارے برا سوچ رہے، کوئی اپنی بہن دے بارے برا سوچ رہے، کوئی چاچے تایاں دے بچیاں دے بارے برا سوچ رہے، کوئی نال دے گوانڈی دے بارے برا سوچ رہے، کوئی نال دے دکاندار دے بارے برا سوچ رہے، منفی سوچ۔ اور اللہ رب العالمین پتہ کی فرماتے نے فَمَا ظَنُّكُمْ بِرَبِّ الْعَالَمِينَ، رب تعالیٰ اپنے بندیاں نال انہاں دے گمان اور سوچ دے مطابق سلوک کردا ہے۔ اگر سوچ اچھی ہوئے تو اللہ تعالیٰ اپنے بندیاں نال سلوک بھی اچھا کردا ہے۔
جے سوچ پیڑی تے گندی ہوئے پھر سلوک بھی انہدا ہوندہ ہے۔ حضرات میں سوچ فکر دے حوالے نال تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا، کیونکہ یہ جڑا رمضان دا مہینہ ہے جتھے ماہ قرآن ہے، ماہ سیام ہے، ماہ غفران ہے، اتھے ماہ تربیت بھی ہے۔ اس سال بعد ساڑی تربیت واسطے آندہ ہے 24 روزے گزر گئے، 5 یا 6 روزے باقی نے۔ ایک سوال تواڈے سامنے رکھ کے پھر میں اپنی بات شروع کرنا۔ 24 روزے رکھن دے باوجود کیا ساڑی زندگی دے اندر رمضان تو پہلے والی کو تبدیلی آئی؟ 24 روزے رکھ لیں، 24 روزے رکھن دے بعد راشی نے رشوت چھڑ دیتی، سودی کاروبار کرنے والے نے سودی کاروبار چھڑ دیتا، جھوٹ بولن والے نے جھوٹ چھوڑیا، بہناں دا حق کھان والے نے ایک گناہ چھڑیا، پراواں تے ظلم کرن والے زیادتی کرن والے نے ایک گناہ چھڑیا۔ اگر 24 روزے تیری زندگی دے اندر تبدیلی نہیں لے آ سکے نا، پھر سمجھ رمضان ایویں گزر گیا۔ رمضان دے مقصد نو، روزیاں دی آمد نو اسی حاصل نہیں کر سکے۔ آئیے اپنی سوچ نو بدلیے، اپنی فکر نو بدلیے۔ سوچ بدلے اللہ دی قسم بندہ کامیاب ہو جاندہ ہے، اور سوچ اچھی رکھنی چاہیے۔ اللہ تعالیٰ نے اچھی سوچ دے مالک انہاں لوگاں دا تذکرہ اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والسابقون السابقون اولئک المقربون۔ فرمایا سبقت لے جان والے تے سبقت لے جان والے نے اے کوئی لوگ نے جڑے رب دے مقرب نے، رب دے پیارے نے۔ دوسرا مقام فرمایا فاستبقوا الخیرات، نیکیاں دے کماں دے اگے بڑھ جان والے۔ انہاں دیاں سوچاں اے نے نیکی دے کام دے اندر اپنے دوسرے مسلمان پر ہاتھ اگے ود جانے۔ تیسرا مقام اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورۃ الانبیاء دے اندر تقریباً اپنے 12-14 نبیاں دا نام لے کے ذکر فرمایا۔ پھر اللہ رب العالمین فرما دینے انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ فرما دینے ساڑھے جتنے بھی نبی نیکی دے کماں دے اندر جلدی کرنے والے، سانو رغبت رکھ دیا ہویا، سانو پکار دینے تمہ رکھ دیا ہویا۔ اسی طرح اللہ تعالیٰ نے اپنے بندیانو حکم دیتا ہے، فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمایا دوڑو رب دی مغفرت وال تے رب دی جنت دے وال، اس جنت دے وال دوڑنا ہے جدیاں وسعتاں زمین و آسمان دے نالوں زیادہ نے۔ یعنی جنت وال دوڑن تو مراد کیے اگے بڑھ کے نیکیاں کرنیاں نے، زیادہ تو زیادہ نیک عمال کرنے نے، زیادہ تو زیادہ تلاوتاں کرنیاں نے، زیادہ تو زیادہ عبادتاں کرنیاں نے، زیادہ تو زیادہ صدقہ خیرات کرنے نے، زیادہ تو زیادہ قیام کرنے، زیادہ تو زیادہ سجدے کرنے نے۔ میں 4 ایتاں تساں باپ دے سامنے پڑھیاں نے، انہاں 4 ایتاں دے اندر ساڑھے واسطے پیغام ہے سوچ بدلیے، نیکی والی سوچ بڑھائیے، سوچ بدلیے، آخرت والی سوچ بڑھائیے، سوچ بدلیے، جنت والی سوچ بڑھائیے۔ اس سلسلے دے اندر صحیح البخاری دی حدیث پیش کراں، میرے توڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبد الرحمن بن صخر امام ابی ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام تشریف فرما رحمت کائنات علیہ السلام دے او اصحاب جنہ سارا کچھ دین تو قربان کر دیتا جنہ نو فقراء مہاجرین کے آدم دے اپنے بیوی بچے چھوڑ کر کے اپنے پہنا برا چھوڑ کر کے مکیوں ہجرت کر کے مدینہ پاک آ گئے نے آج چل دیا نبی پاک نے السلام دے کوڑائے آکے کہندے نے محبوب جی ساڑھے انصار ساتھی جنہ نو اللہ تعالی نے دولتاں بڑیاں عطا کی دیا نے نیکی دے کمہ دندر ساڑھے نالو اگے لنگ گئے نے آپ فرماتے نے میرے صحابہ کی میں توڑے تو اگے لنگے کہنے لگے سونے ہو نمازہ اسی پڑھنے ہوں نمازہ او بھی پڑھ دینے روزے اسی بھی رکھنے ہوں روزے او بھی رکھ دینے لیکن اللہ تعالیٰ نے انہوں مال دیتا ہے وہ اللہ دے رستے دن خرچ کر کے ساڑھے نالو اگے لنگ گئے کہ ایسی نہ سوچا نے نبی پاک دے صحابہ دیاں میرے پیغمبر علیہ السلام فرما دینے صحابہ پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں ایک عمل میں دس دینا وہ عمل تسی کر لو اللہ مالدار صحابہ جنیاں فضیلتاں تے عظمتاں عطا کر دے گا نبی پاک فرما دینے جتوں بھی فردان دی نماز پڑھنی ہے فردان دی نماز تو بعد پڑھنے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر اے عمل کرنا توڑا کام ہے انہا مالدار سے آبا جنیاں فضیلتاں اللہ عطا کر دے گا غریب بندیاں دا کم بڑھ گیا ماڑے بندیاں دا کم بڑھ گیا اللہ دی قسمیں اے صحابہ دی سوچ دی عکاسی ہے کہ اس مسئلے دا سانو پتہ چل گیا صحابہ دی سوچ مثبت سی آج 1450 سال بعد صحابہ دی سوچ دا ذکر ہو رہے ہیں صحابہ دی فکر دا ذکر ہو رہے ہیں وہ علیحدہ بات ہے آج کئی بدبخت جنہاں نو غسل دے طریقے دا نہیں پتا وہ نبی پاک دے اصحاب دے بارے پہنک دینے اور صحابہ نے تے دنیا ویکھی کوئی نہیں صحابہ نے تے دنیا قربان کر دیتی میرے پیغمبر دے قدماتوں صحابہ نے سب کچھ نثار کر دیتا جنت دی خاطر رب دی توحید دی خاطر انہاں دیاں نظراں کسے کوٹھی تے نہیں سن انہاں دیاں نظراں کسے بنگلے تے نہیں سن انہاں دیاں نظراں جناب درم و دینار تے نہیں سن انہاں دیاں نظراں اللہ دی قسمیں سونے چاندی تے نہیں سن صحابہ دیاں نظراں سن تے رب دی جنت تے سن اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ عمل تسی کرنے اللہ تعالی مالدار صحابہ جنی عظمتاں تھا کر دے گا اور صحابہ فجر پڑھ دینے تے عمل کر دینے ظہر پڑھ دینے تے عمل کر دینے عصر پڑھ دینے تے کوئی عمل کر دینے مغرب پڑھ دینے تے کوئی عمل کر دینے عشاء پڑھ دینے تے کوئی عمل کر دینے اس عمل دا نبی پاک دے مالدار صحابہ نو پتہ لگ گیا انہاں بھی پڑھنا شروع کر دیتا میں کہنا انہاں صحابہ پاویں دولت دے اعتبار نال امیر سن پاویں غریب سن انہاں دے دل دے اندر نیکی دی سوچ سی انہاں دے دل دے اندر نیکی دا جذبہ سی ایکو وجہ اللہ تعالیٰ فرماتے ہیں محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے جڑے میرے پیغمبر دے نار لڑ گئے وہ کافراں واسطے سخت نے آپس کے اندر نرم نے تسی انہاں نو ویکھو گے رکوع کردے نظر آن گے سجدے کردے نظر آن گے اللہ سونے ہاں فیصلہ بادی سوال کردے نے تیرے نبی دے یاراں رکوع کا دے واسطے کیتے سجدے کا دے واسطے کیتے اللہ فرماتے انہاں دی سوچ سی یبتغون فضلا من اللہ
لگیواں رضوانا ساڈا رب ساڈے تے راضی ہو جائے. اللہ پھر صحابہ دی سوچ دے مطابق انہاں نو فکر دے مطابق وہ مقام دیتا. فرمایا کھاں کھاں دنیا دا ہر انسان پاوے کو مولوی ہے پاوے کو پیر ہے پاوے کو ولی ہے پاوے کو ڈاکٹر ہے پاوے کو امام ہے پاوے کو خطیب ہے میں او دے تے راضی اودوں کھواں گا جدوں جنت دے اندر چلے جان گے. ایک نبی پاک دے صحابہ نے زمین تے چل دے پھر دے نے اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. اس زمین تے چل دے پھر دے نے اللہ نے نواز سے اپنی رضا دا اعلان کر دیتا کیونکہ صحابہ دی سوچ سی اللہ راضی ہو جائے. فقیر کہنا پھر دے واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمتیں اصحاب دیے جنہ وار حضور تو مال دیتے کئی اشیرہ مبشرہ بن گئے نے کئی اشیرہ مبشرہ بن گئے نے رب رتبے خود کمال دیتے. واہ واہ قسمتیں اصحاب دیے کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی اونا شیران دے. کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی شیران دے. وہ تو جنگل دے شیر بھی نسے جاندے وہ تو جنگل دے شیر بھی نسے جاندے جتھے ڈیرے انہاں نے ڈال دیتے. واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمت پڑھو نا واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمتیں اصحاب. اچھی پڑھو ذرا محبت آج سائیاں والے دا پیغام دائے جنہیں بیٹھے نے صحابہ دے نوکر بیٹھے نے واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمتیں اصحاب. اللہ دی قسمیں یہ دنال وڈی قسمت کی ہو سکتی ہے 1450 سال بعد تاک رات دندر انہاں دی سوچ دا ذکر ہو رہے ہیں. واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمتیں اصحاب دیے. بڑا پیار والا جملہ او رب دے مقرب خاص ہو گئے کل نمبر نالوں پاس ہو گئے. اور ربی دے مقرب خاص ہو گئے کل نمبر نالوں پاس ہو گئے. انہاں لو نل پر چے حل کیتے انہاں لو نل پر چے حل کیتے آقا نے جو سوال دیتے. واہ واہ قسمتیں اصحاب دیے واہ واہ قسمتیں اصحاب دیے. بڑا بڑا جملہ جڑا زندگی دے اندر کدی نہیں بولے انشاءاللہ جملہ سن کے تڑپ کے کہے گا سبحان اللہ. آقا نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا. نہیں جملہ مکمل ہوئے گا انشاءاللہ تہاڈا سینہ ٹھنڈا ہوئے گا. آقا نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا. جاواں صدقے میں اونا ماواں دے جاواں صدقے میں اونا ماواں دے جاواں صدقے میں اونا ماواں دے. او جنہ گودی کھیڑ دے بال دیتے
واہ واہ قسمتیں اصحاب دیے نبی پاک دے یاراں دی سوچ امیر صحابہ نے وظیفہ شروع کر لیا او چاہتے نے اسی انہاں نال اگے لنگ جائیے اے چاہتے نے اسی انہاں نال اگے لنگ جائیے کیونکہ انہاں دے دل دے اندر شوق ہے کادا شوق ہے نیکیاں دا شوق ہے انہاں دے جذبے نے ایک دوسرے کو نیکیاں دے اندر اگے ودن دے انہاں دیاں سوچاں نے ایک دوسرے کو نیکیاں دے معاملے دے لگے لگن دے نبی پاک نے صلاۃ و سلام دے کول دوبارہ آ گئے فقراء مہاجرین صحابہ میرے پیغمبر نو آ کے کہندے نے سونیو اتے عمل انہاں بھی شروع کر لے جنہاں نو اللہ نے مال عطا کیتا ہے نبی پاک فرماندے نے ذالک فضل اللہ یؤتی من یشاء فرمائے اللہ دیاں مرضیاں جنوں چاہے جنیاں چاہے فضیلتاں عطا کر دے آئیے گھرات میرے پیغمبر دی یاراں دی سوچ ساڑی بھی سوچ ندی ہونی چاہیے نیکی والی سوچ بنا لیجئے نیکی دے معاملے دے اندر اگے بدن دی سوچ بنا لیجئے ایک اور حدیث سننا یہ بھی بخاری پاک دی روایت ہے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نے فرماتے ہیں میں نبی پاک نے صلاۃ و سلام دی خدمت دے اندر دڑیا عرضاں کیتیاں محبوب جی کیڑا خوش نصیب ہے جنوں تواڈی شفاعت دا حق مل جائے گا اللہ اکبر جڑا قیامت والے دن تواڈی سفارش دا حقدار ہوئے گا صحابہ دی سوچ ویکھنا انہاں نوں فکراں لگیاں نے سوچاں لگیاں نے تے قیامت دیاں لگیاں نے انہاں نوں سوچاں لگیاں نے تے میدان محشر دیاں لگیاں نے کیونکہ انہاں نوں پتہ ہے یہ دن ایسا ہونے یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ ایسا دن ہونے اذا السماء انفطرت و اذا الکواکب انتصرت و اذا البحار فجرت و اذا القبور بعثرت علمت نفس ما قدمت و اخرت جس دن ہر بندہ اپنے کیتے ہوئے اعمال نو ویکھ لوے گا نبی پاک دے صحابی کہندے نے سنیو کیڑا خوش نصیب بندے جنوں قیامت والے دن واڈی شفاعت دا حق مل جائے گا تے نبی پاک فرماتے ہیں ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو ہی پوچھیں گا کیونکہ تینوں حدیثاں سنن دا شوق بڑا ہے صحابہ دا شوق کیسا ہے صدقے جاواں کی شوق ہے صحابہ دا ساڈے نوجواناں دا بھی شوق ہے نا ماشاءاللہ آج میں بڑا اللہ دی قسم دل نو تکلیف ہوئی ہے میں کہنا نہیں سی چاہندا لیکن دل دکھے ہے مسجد دے اندر مجلس لگی ہے ذکر دی قرآن دی حدیث دی تاک رات دے تے تہاڈی مسجد دے باہر ہی گیماں کھیلیاں جا رہی ہیں کتنے دکھ دی بات ہے کتنی تکلیف دی بات ہے آج دا نوجوان یہ دی سوچ کیسی ہے یہ دی فکر کے انہوں آخرت دی فکر ہی کوئی نہیں اے مرنا بھول گیا ہے انہوں پتہ ہی نہیں میں رب دی بارگاہ دے اندر جانا ہے پیش ہونا ہے اپنے کیتیاں دا حساب دینا ہے سوچ ہی کوئی نہیں فکر ہی کوئی نہیں دنیا تے مگن ہے اللہ اکبر اللہ لیکن صدقے جاواں صحابہ دی سوچ نبی پاک فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی یہ سوال تو ہی پوچھنا ہے ذرا گج کے بولو کادے واسطے نبی پاک نے فرمایا تینوں حدیثاں سنن دا حدیثاں سنن دا یہ وجہ سیدنا حضرت امام ابو ہریرہ عبد الرحمن بن صخر رضی اللہ عنہ جنہ نبی پاک دی زندگی دے آخری تقریباً 3.5 سال نبی پاک دے نال گزارے نے تے میرے پیغمبر دیاں 5,500 حدیثاں روایت کی دیاں کنیاں ایتھے سی 60 سالاں تے ہو گیا سانو 60 بھی نہیں آندی لیکن نبی پاک دے صحافی دی سوچ تے شوق ویکھو اللہ دی قسم میں اگر اس پاسے ٹر پیا بات لمبی ہو جانی ہے حضرت ابو ہریرہ خود بیان کرتے نے مینوں حدیث سنن دا شوق بڑا سی میں نبی پاک دے دروازے تے بیٹھا رہندا سا حتیٰ کہ ایک کفیت بن جاندی سی میں بھوک دی وجہ کر کے بے ہوش ہو جاندا سا کادے واسطے اے نہیں کہ حضرت ابو ہریرہ کمائی نہیں سی کر سکدے مزدوری نہیں سی کر سکدے نا حضرت ابو ہریرہ کہتے نے میں چاہندا سا کہ نبی پاک جیڑا بھی ارشاد فرمان میں انہوں یاد کر لواں بھکھیاں رہ کے
نبی پاک دیاں حدیثاں یاد کیتیاں ایتھے افطاری دے اندر 10 ڈشاں کھا کے نبی پاک دی حدیث نہیں یاد کر سکدا ایک ٹائم دے اندر کئی کھانے کھا کے میرے پیغمبر دیاں حدیثاں تو دور ہے قرآن دیاں آیتاں تو دور ہے میرے ویر سوچ بنا صحابہ والی رحمت کائنات جناب محمد صلی اللہ انشاءاللہ یہ دی سوچ بنانی اپنی اولاداں نو قرآن پاک پڑھانا ہے انشاءاللہ اپنی اولاداں نو حدیث پڑھانی ہے انشاءاللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام فرماتے نے سنیا اگر سوال کر لے پھر سن لے من قال لا الہ الا اللہ خالصا من قلبی فرمایا او بندہ میری سفارش دا میری شفاعت دا حقدار ہوئے گا جنہیں دلوں لا الہ الا اللہ پڑھ لیا خالصوں کی لا الہ الا اللہ پڑھ لیا کی مانا لا الہ الا اللہ پڑھ کے کسے ڈالی وال نہیں ویندا کسے بیری وال نہیں ویندا کسے جناب دھاگے وال نہیں ویندا کسے کڑے وال نہیں ویندا کسے چھلے وال نہیں ویندا لا الہ الا اللہ پڑھن دے بعد ہڈ دروا اللہ مشکل کشا اللہ ڈبیاں بننے لان والا اللہ لیکھا چمیک مارن والا اللہ تیاں دین والا اللہ پت دین والا اللہ نفع نقصان دا مالک اللہ جدا عقیدہ بن جاندے کل قیامت دا دن ہوئے گا نبی پاک نے السلام دے حق دے اندر سفارش کر دین گے اللہ تعالیٰ مینوں تینوں اجدا عقیدہ تے کلمہ عطا کر دے جدوں اجدا عقیدہ لے کے کل قیامت والے دن جاواں گے پھر نبی پاک سانوں نال لے لین گے اللہ دی بارگاہ دے اندر چلے جان گے تے اوتھے جا کے سجدہ کرن گے جدے بارے اللہ فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَّحْمُودًا نبی پاک مقام محمود تے جا کے اللہ نو سجدے کر کے اپنی امت دے حق دے اندر سفارشاں کرن گے تے ہوئے گا کہ نبی پاک فرماندے نے مینوں نہیں پتا میں کہڑے کلمیاں نال رب دیاں تعریفاں کراں گا میرا رب اپنی تعریف دے جملے مینوں سکھاندا جائے گا میں رب دیاں تعریفاں کردا جاواں گا او دن غشیر دے سجدے دے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا جدو ساڈا عقیدہ ہے گا لا الہ الا اللہ خالصا من قلبی جدو دلو لا الہ الا اللہ پڑھیا ہوئے گا دینے گا شیر دے سجدے دے کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈے ورگے گناہگاراں سونے گھٹی کے سینے لا لینا دل غشیر دے سجدے دے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا دل غشیر دے سجدے دے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا او جتے کل نبیاں نے نہ کرنی اوتے پیر میرے نے ہاں کرنی جتے کل نبیاں نے نہ کرنی اوتے رب دے سجنی نے ہاں کرنی کل نبیاں میرے آقا نو کل نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا دن خشیر دے سجدے دے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا تے میں منیا جنت بہت سونی پر اسے دن اسے تے عرجو سی میں منیا جنت بہت سونی پر اسے دن اسے تے عرجو سی کس دن سڑ یاراں میرے آقا نے سڑ یاراں میرے آقا نے جدوں تے ڈیرا لا لینا
دن بشیر دے سجدے کارے کر کے ساڈے پیر نے رب نو منا لینا صدقے جاواں نبی پاک دی سفارش دی گل ہو رہی ہے میرا دل کردا میں کہہ جاواں اوے رب نے کرم دی چھان کرنی ہے اللہ سونیا جنہ جنہ نو اپنے نبی دی شفاعت دینی ہے سانو بھی انہاں چ شامل فرما اللہ تا کراتا نہیں ہو سکتا ہے اج دی رات دی لیلۃ القدر دی رات ہوئے میرے مالک جنہ جنہ نو سونے دی شفاعت دا حقدار بنانا ہے سانو ہی انہاں چ شامل فرما رب نے کرم دی چھان کرنی ہے جس دم سونے ہاں کرنی ہے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں چک لے پیارا سر سجدے وچوں چک لے مٹھڑا میں کوئی تینوں نہ کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے تے نبی پاک پتہ کی کہن گے پہلے بخش دے رب امتی میرے پہلے بخش دے رب امتی سارے دوجی گل میں تاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے تے اللہ دی طرف اعلان گا سونیا جیڑا تیری امنداریاں پیاریا جیڑا تیری امنداریاں اساں جنت اس دے نہ کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے آئیے اپنی سوچ بدلیے سوچ بڑھائیے نیکی والی سوچ بڑھائیے آخرت والی ایک اور سوچ دا ذکر کراں واڈا امام تادا ہوئے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے کہ دن جہاد فنڈ دا اعلان کیتا تے اللہ نے مینوں بڑیاں دولتاں عطا کیتیاں بڑا مال عطا کیتا جدوں نبی پاک نے اعلان کیتا تے میں بڑا خوش ہویا اج اللہ نے مینوں دولتاں دتیاں نے اگے نبی پاک جڑا وی اعلان کر دینے ابو بکر میرے نالوں اگے لنگ جاندے نے نیکی دے معاملے دے اندر آج اللہ نے مینوں دولت دیتی ہے میں ابو بکر نالوں اگے لنگ جانے نیکی دے کام دے اندر واہ عمر میں تیری سوچ تو صدقے جاواں واہ عمر میں تیرے شوق تو صدقے جاواں واہ عمر میں تیرے جذبے تو صدقے جاواں حضرت عمر اٹھے نے جا کر کے اپنے گھر دے مال دے دو حصے کیتے ایک حصہ گھر چھڈیا ایک حصہ نبی پاک دے قدماں نال لیا کے ڈھیر کر دیتا دیگر صحابہ اپنی اپنی ہمت دے مطابق جہاد فنڈ لے کر کے آئے نبی پاک تشریف لے کر کے آئے آپ فرماتے نے تو کی لے کے آئے پیارے صحابہ دستے جا رہے ہیں حضرت عمر تے نبی پاک دیا نظرہ جم گئیاں آپ فرماتے نے عمر تو کی لے کے آئے سونے مال دے دو حصے کیتے نے ایک حصہ گھر چھڈ آیا ایک حصہ تواڈے قدماں تے لیا کے ڈھیر کر چھڈے عمر بڑے راضی نے عمر بڑے خوش نے آج میں ابو بکر کو اگے لنگ جانے ابو بکر نالو نمبر لے جانے لیکن میں صدقے جاواں رب نے صدیق دا پہلا نمبر بڑھائے اللہ نے ابو بکر دا نمبر پہلا بڑھائے یہ قرآن پاک دن اللہ تعالی نے پہلے نبی پاک دا ذکر فرمایا نالی قدر نے ابو بکر دا ذکر فرمایا حضرات اسی اگر غار وینے پہلا نمبر نبی پاک دا تے دوسرا نمبر صدیق اکبر دا مدار وینے نبی پاک نے صلاۃ و سلام تو بعد حضرت ابو بکر دا پہلا نمبر آندے مصلی وینیاں اس امت دے اندر میرے پیغمبر دے ابو بکر مصلی دے کھڑے پہلے نمبر تے نظر آندے نے کائنات دے لوگوں نے کیاں وینیاں تے ابو بکر پہلے نمبر تے نظر آندے نے ایکو وڈے مینوں بخاری پاک دی حدیث یاد آئی نبی پاک نے صلاۃ و سلام نے ایک دن جنتی دروازیاں دا ذکر فرمایا رحمت فرماتے نے من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے تے جو
جوڑا خرچ کر دے کل قیامت دا دن ہوئے گا فرشتے جنت دے دروازیاں تے کھڑے ہون گے تے آوازاں لگان گے یا عبد اللہ ہادا خیر اللہ دے بندے آؤ اے تیریاں نیکیاں نے جڑیاں کردا رہے آڈا جنت دے دروازیاں وچوں داخل ہو جاؤ پھر بندہ نمازی بندہ باب الصلاۃ دے درو مجاہد بندہ باب الجہاد دے درو روزے دار بندہ باب الریان دے درو اور صدقہ کرنے والا بندہ باب الصدقہ دے درو تے حضرت ابو بکر میرے پیغمبر دی مجلس کے اندر بیٹھے نے کہتے نے محبوب جی کوئی اجدا بندہ بھی ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پین گیاں آئے صدیق دی سوچ میں کھونا کہندے نے سونےو وہ انجدہ بندہ بھی ہوئے گا جنہوں جنت نے 8 دروازیاں بھی چوازاں پہن گیا میرے پیغمبر فرماتے ہیں کہاں نعم وارجو ان تکون منہم ابو بکر میں نے یقین ہے جنہوں جنت نے 8 دروازیاں بھی چوازاں پہن گیا انہاں دے اندر میرا ابو بکر بھی شامل ہے ابو بکر دا پہلا نمبر بلکہ میں نے حدیث یاد آئی نبی پاک نے ایک دن ایک جنتی بندے دا ذکر فرمایا آپ فرمانے جو بندہ جنتی جنت اندر چلا جائے گا جنت دے بالا کھانے آتے مکانہ دروازہ دان گیا مرحباً الینا اے اللہ دے بندے آج ایس بالا کھانے دے اندر داخل ہو جاؤ آج ایس مقام دے اندر داخل ہو جاؤ میرے پیغمبر تذکرہ کر دے پہلے تے ابو بکر بیٹھے نے کہندے نے سونے ہو وہ بندہ تے بڑا خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے اندر جنت دے بالا کھانے دے مکانہ دروازہ پہن گیا میرے پیغمبر فرماتے ہیں ابو بکر اور کوئی نہیں ہوئے گا بلکہ سونا ابو بکر تم ہوئے گا ابو بکر دا پہلا نمبر گج کے بولو ابو بکر دا اچھی نہیں یار ہاتھ چوکے ابو بکر دا نہیں اے جڑی نا شہادت والی انگلی کھڑی کر کے ابو بکر دا پہلا نمبر صدقے جاواں عمر کہندے نے میں بڑا راضی ہوں اج ابو بکر کو نمبر لے جانا ہے کادے وچ نیکی دے اندر کادے دے اندر نیکی دے اندر میرے پیغمبر دیاں نظراں حضرت ابو بکر دے گئیاں آپ فرماندے نے ابو بکر تو کی لے کے آئے حضرت ابو بکر کہندے نے سونےو جو کچھ بھی سی سارا کچھ لیا کے تواڈے قدماں دے اندر ڈھیر کر دتے میرے پیغمبر فرماندے نے ابو بکر گھر کی چھڈ کے آئے اللہ دی قسم دنیا دے اندر جدا وفادار انسان کائنات دے اندر نہیں ملے گا جویں دیاں وفاداریاں صدیق نے کیتیاں نے دین نال اسلام نال میرے پیغمبر دے نال رب دی توحید دے نال حضرت ابو بکر کہندے نے سونےو گھر دے اندر اللہ تے دے رسول دی محبت چھڈ آیا وا گھر دے اندر اللہ تے دے رسول دا پیار چھڈ آیا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا وَقَمَالُ دولتی کی کیا گئے ضرورت جہاں سب لٹانے کو جی چاہتا گئے وہ شگر محبتی جگہ مصطفیٰ ہے وہاں گھر بنانے کو جی چاہتا گئے جگاتے محبتی کی آواز گونجی کہا کنز لانے یہ دلکن سے اپنی اجازت اگر گو تو جام شہادت لبوں کو لگانے کو جی چاہتا گئے میرے پیغمبر دے یاراں دیاں سوچاں جنت والیاں نبی پاک دے یاراں دیاں سوچاں نیکی والیاں نیکی دے کماں دے لگے ودن والیاں اللہ اکبر مسلماناں تو ہی دیاں سوچاں بڑھا لے اللہ دی قسم درجنوں حدیثاں نبی پاک دے صحابہ دیاں سوچاں تے قرآن پاک دیاں ایتاں کئی جناب واقعات اولیاء اللہ دے نیک لوگاں دے جنہاں نو نیکیاں دا شوق نیکیاں دے کماں دے لگے ودن والے میں نے تے اللہ دے
ولی دا واقعہ یاد آیا، بس دو گلاں کرنیاں نے پھر انشاءاللہ بات ختم کر دینی ہے۔ ابو بکر بن عیاش رحمت اللہ کی تعالی زندگی دے آخری لمحات نے تے بیٹا قریب بیٹھا تے رون لگ گیا، اکھاں وچ آنسو نے تے باپ بول کر کے کہندا پترا رون دی گل کوئی نہیں، رونا نہیں، پریشان نہیں ہونا۔ تے دوسری گل بیٹے میں تینوں ایک گل دسنا وا، اس گل نو یاد رکھی، جس گھر دے اندر جس کمرے دے اندر میں بیٹھا اس گھر دے اندر اللہ دی نافرمانی نہیں کرنی۔ باپ دنیا تو جا رہے ہیں تے بیٹے نو جان لگیاں کی وسیعتاں نصیحتاں کر کے جا رہے ہیں۔ اج اسی دنیا تو جانے ہاں پتراں نو کوٹھیاں تے بنگلے تے جائیداداں دے حساب دے کے جانے ہاں۔ اللہ والا دنیا تو جا رہے ہیں، میں سوچ تو صدقے جاواں، میں فکر تو صدقے جاواں۔ باپ اپنے بیٹے نو کہدا ہے پترا اللہ دی نافرمانی اس گھر دے اندر نہیں کرنی، اس کمرے دے اندر نہیں کرنی، کیونکہ اے او کمرے جس کمرے دے اندر بیٹھ کے میں زندگی دے اندر 24,000 مرتبہ اللہ دے قرآن دی مکمل تلاوت کی دیئے۔ کنی مرتبہ؟ ایسی ماشاءاللہ 60 سالاں دے ہو گیا 24 مرتبہ بھی نہیں کیتی۔ کدی سوچے ہے؟ کدی فکر کیتی ہے؟ اللہ والا دنیا تو جا رہے ہیں تے زندگی کے اندر کنی مرتبہ قرآن پاک دی تلاوت کی تھی؟ 24,000۔ اللہ اکبر، سوچاں تو صدقے جاواں، فکراں تو صدقے جاواں۔ اللہ اکبر۔ لو ایک بخاری دی روایت اور سناواں پھر گل کسے پاسے لائیے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دے حوالے نال حضرت عطا بن ابی رباح رحمت اللہ کی تعالی بیان کر دینے، فرماتے نے بیت اللہ دے مطاف دے اندر میریاں ملاقاتاں حضرت عبداللہ بن عباس نے نال ہوئیاں۔ اللہ تعالی بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے، بار بار نصیب فرمائے۔ اللہ دی قسم مدینے دی مکے دی گل آندی ہے تو بندہ بے قرار ہو جاندہ ہے۔ وہ جگہ ہی ایسی ہے۔ پھر رمضان دا مہینہ، اس مہینے دن اللہ موقع دے دے عمرہ کریے تے نبی پاک نے بنایا انجی جی میں میرے نال مل کے حج کر لے۔ اللہ سانو سارے نو مکے مدینے دی حاضریاں نصیب فرمائے۔ دل کردہ ماشاءاللہ، سارے آندہ دل کردہ ہے، ہاتھ چکو خجنہ دا دل کردہ ہے۔ اللہ ویکھ لے تیرے بندے ہاتھ چکے نے، مرن تو پہلا اپنے گھر دا حج نصیب فرما۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ ہے دل دی لگدا تسی بہت ہی بے قرار، اللہ سونے انہاں دی بے قراری قبول فرما لے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے۔ میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتے سجدے پہ کے تے تینوں مناواں۔ میں مکہ وی ویکھاں مدینے وی جاواں اوتے سجدے پہ کے تے تینوں مناواں۔ میری آس مولا تو کر معاف مولا، میری آس مولا تو کر معاف مولا، ساڈے سارے عیباں تے پردے تو پا دے۔ ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ انج بھی تے ہو سکتا ہے ساری مکے دے اندر تے افطاری مدینے دے اندر۔ رمضان دا ہووے پاکی مہینہ تے اکھیاں دے سامیں ہووے بس مدینہ۔ سحری کراں نالے افطاری ویلے، سحری کراں نالے افطاری ویلے، کھجوراں تے زمزم رج کے پلا دے۔ ہے دل پڑھو نا، ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے۔ نبی دا مصلا او سوہنا مغلا گناہگار اکھیاں نو مولا وکھا دے۔ تیرا کرم مولا بڑا ہی نرالا،
میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تیرا کرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں غجر اسود دے بوسے کرا دے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے سیلا لگیاں نے رمضان دا مہینے ایک دن آل ایک فری ایک دن آل لو دونوں ایک گفٹ دیواں آخری اشنے دا ہے تانگ سینے گوے گھر مدینے اللہ دی قسمیں ایتھوں دا ایک مربع تے ہوتے صرف بیٹھ دی جگہ ہے تانگ سینے ہوئے کار مدینے ہے تانگ سینے ہوئے کار مدینے جیواں مدینے جمر مدینے میں نے یاد آئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ دعا کرو جیتے لیٹے نے اللہ کرونا رحمت عطا فرمائے سوچ بندے دی ہونی چاہیے اللہ پوریاں کر دیں دے اللہ دی قسمیں دعاواں کی دیاں سوچاں رکھیاں بابت ماکہ 23 مارچ قلعہ لشمن سنگھ دے اندر ہویا جنازہ مسجد نبوی دے اندر ہویا تے قبر بقیع دے قبرستان دے اندر مل گئی تانگ رکھنی چاہیے ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے ونجمر مدینے جمر مدینے روزے دے اندر سوہنا نظارہ روزے دے اندر سوہنا نظارہ اللہ بلاویں جاواں دوبارہ روزے دے اندر اے جملہ مکمل ہونا ہے کنجوسی بالکل نہیں کرنی کھل کے محبت سبحان اللہ کہنی ہے روزے دے اندر سوہنا نظارہ اللہ بلاویں جاواں دوبارہ اللہ بلاویں جاواں دوبارہ کیوں ابو بکر مدینے ہے عمر مدینے ابو بکر مدینے ہے عمر مدینے جیواں مدینے جمر مدینے ونجمر مدینے ہے تانگ سینے ہوئے گھر مدینے جیواں مدینے جمر مدینے صدقے جاواں حضرت عطا فرماندے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما بیان کر لگے او عطا میں تینوں جنتی عورت نہ وکھاواں جزاک اللہ سلامت رکھے فرماندے نے میں تینوں جنتی عورت نہ وکھاواں اے میریاں بیبییاں بھੈਣਾਂ بھی آئیاں نے ساڈیاں بیبییاں بھੈਣਾਂ دی بھی سوچ نا کہ نال دی گوانڈن نوں تنگ کیویں کرنا ہے تے چگلیاں کیویں کرنیاں نے غیبتاں کیویں کرنیاں نے لیکن صدقے جاواں جتھے مرداں دی سوچ چنگی ہونی چاہیے تے بیبییاں دی سوچ بھی مثبت ہونی چاہیے چنگی ہونی چاہیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے عطا فلاں عورت جڑی آ رہی ہے جنتی عورت ہے حضرت عطا کہنے لگے حضرت جی تانوں کیویں پتہ چلیا ہے بی بی جنتی ہے فرمان لگے ایک دن نبی پاک تشریف فرماؤ اے بی بی چلدی نبی پاک کول آئی آ کے کہندی ہے محبوب جی میرے واسطے دعا کر دیو اللہ مینوں شفا عطا کر دے مینوں مرگی تے دورے پیندے نے دعا کر دیو اللہ مینوں شفا عطا کر دے نبی پاک فرماندے نے بی بی میں دعا کراں اللہ تینوں شفا عطا کر دے لیکن ایک پیکج ایک پیغام ایک میسج ایک آفر اگر قبول کر لے جی سونےو فرمایا اے شیدی سبارتی والا کی جنہ بی بی اگر اس بیماری تے صبر کریں گی اللہ تعالیٰ بدلے دے اندر تینوں جنت عطا کر چھڑے گا
اللہ دی قسم میرے پیغمبر علیہ السلام دی صحابیہ نے جنت دا نام سنیے تے بیماری انجی بھول جاندی ہے کیونکہ میرے پیغمبر دے صحابہ دیاں نظران دنیا تے نہیں بلکہ رب دے جنت تے لگیاں ہویاں نے تے اللہ فرماندے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز فرمایا سینا مومنات مومنات نال وعدہ کیتا ہے جنتاں دا اللہ ایتھے نبی پاک دی صحابیہ نے جنت دا نام سنے تے بیماری انجی بھول جاندی ہے کہندی سونیو میں بیماری تے صبر کراں گی او بی او پیڑو دنیا دا کی ہے اے دنیا تے گزری جانی ہے دکھاں وچ گزر جائے سکھاں دے اندر گزر جائے بیماری دے اندر گزر جائے تندرستی دے اندر گزر جائے دنیا تے آر گئی ہے پتہ نہیں کیڑے ویلے سامان دی ڈور ٹوٹ جانی ہے اگر گھر دے اندر قدات تنگ آ جان کوئی پریشانی بن جائے گھر دے اندر لڑائیاں نہیں پائی دیاں بلکہ اپنی سوچ نو مثبت کر لیدا ہے بچڑا بے عورت اپنے باپ دے گھر دے اندر ہوئے اوتھے بھی تے پریشانی آ جاندیاں نے اوتھے بھی تے دکھ مصیبت آ جاندیاں نے باپ دے گھر دی غربت برداشت کر لینی ہے اپنے خامن دے گھر دی غربت کیوں نہیں برداشت کر دی باپ دے گھر دے دکھ برداشت کر لینی ہے اپنے خامن دے گھر دے دکھ کیوں نہیں برداشت کر دی اللہ دی قسم میں قرآن و حدیث دی روشنی دے اندر گل کردا پیا وہ اپنے خامن دے گھر دے اندر میری بی بی بہن صبر کر کے زندگی گزارے گی اللہ تینوں بدلے دے اندر جنت عطا کر چھڈے گا کلی جنت ہی نہیں دے گا اللہ جنت دے اندر تینوں حوراں دا سردار بنا چھڈے گا اے بی بی واپس مڑ پی کہندی ہے سونیو میں بیماری تے صبر کراں گی انج ٹر پئی ہے تے چند قدم جا کے مڑ پئیے اللہ پاک نبی پاک تے صحابیوں تے صحابیات واڈی سوچ تے فکر تو صدقے جاواں میرے پیغمبر دے کول آ گئی تے کہندی ہے محبوب جی بیماری تے صبر کر لواں گی پر ایک بات تے صبر نہیں کر سکدی یار مرگی دے دور نال وڈی کیڑی گل ہو سکدی ہے لیکن بی بی دی سوچ بڑی وڈی ہے کہندی ہے سونیو مینوں مرگی دے دورے پیندے نے کدی بازار دے اندر پے گئے کدی گھر دے اندر پے گئے کدی مسجد دے اندر پے گئے تے مینوں ڈر لگدا ہے کتے مینوں دورہ پوے تے میرے جسم تو کپڑا نہ کٹ جائے میرا سطر نہ کھل جائے میرا پردہ نہ کھل جائے اللہ اکبر آئے نبی پاک دی صحابیہ نو اپنے پردے دی کڈی فکر لگی ہے آج مسلمان بیگن بیٹی سارا رمضان بڑی محبت دے سیر و افطار دا اہتمام کر دیے نماز تراویح دا اہتمام کر دیے اپنے بیٹیاں نو اپنے بھائیاں نو اپنے خامد نو اپنے باپ نو سونیاں سونیاں سہریاں تے افطاریاں کر کے بنا کے دیندی ہے لیکن جو کی آخری اچھرا شروع ہو جاندے میری بی بی بہن دا بازار دے اندر چکر لان دا ٹائم آ جاندے سارے رمضان دے کیتے ہوئے اعمال اپنے جناب بازار دے اندر جا کے برباد کر آندی ہے ویکھیا جے توجہ کریا جے نبی پاک علیہ السلام نے فرمایا نساء کاسیات عاریات ممیلات مائلات رؤوسهن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنہ ولا یجدن ریحا فرمایا ایسی عورتاں جڑیاں لباس پہنن دے باوجود برکھنا بازاراں دے اندر نکل دیاں نے لوگاں دی طرف مائل ہوندیاں جاندیاں نے لوگاں نو مائل کر دیاں جاندیاں نے انہاں سراں تے جوڑے کیتے نے جویں اونٹ دی کوان ہویا کر دیے آپ فرماندے نے ایسی عورتاں جنت وچ جانا تے دور دی گل ہے جنت دی خوشبو وی پا سکن گیاں جنت دی خوشبو بھی نہیں پا سکن گیاں میری ماں بیگن رمضان دا مہینہ رحمان دا مہینہ شیطان دا مہینہ نہیں رحمان نو راضی کرنے ویکھی کتے اپنے رو دے بازار کے اندر جا کے کسے غیر محرم دے ہاتھ دے اندر ہاتھ دے کے چوڑیاں چڑھان لگے اپنے رودیاں دا بیڑا غرق نہ کر لیں ہاتھ دے مہندی لگان لگے اپنے رودیاں دا بیڑا غرق نہ کر لیں اللہ کو ڈر جاتے سوچ بنا لے جویں نبی
پاک دی سیابیاتی سوچ کہندی سونیو میں بیماری تے صبر کر لواں گی پر بے پردگی نہیں برداشت کر سکتی میرے پیغمبر نے دعاواں کیتیاں نے صحابہ بیان کر دینے اے بی بی جب تک زندہ رہی ہے انہوں مرگی دے دورے تے پیندے رہنے لیکن اللہ نے دا پردہ سلامت رکھے آئے یہ کوئی لوگ نے جنہاں دا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک اندر کیتا فرمایا والسابقون السابقون اولئک المقربون سبقت لے گئے نیکیاں دے اندر یہ رب دے مقرب نے اللہ دی کڈے کو مقرب نے فرمایا کل قیامت دا دن ہوگا یہ آن گے اسی انہاں دا پروٹوکول لا دیواں گے رب دا پروٹوکول اپنے بندیاں واسطے انہاں دیاں سوچاں چنگیاں انہاں دیاں فکراں چنگیاں اللہ فرماتے نے وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا وسیق الذین اتقوا ربهم الى الجنۃ زمرا حتی اذا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین انہاں دا پروٹوکول لگ جائے گا جنت دے کھڑے دربان انہاں نو ویلکم کرن گے نالے سلام کہندے جان گے نالے مبارکاں دیندے جان گے نالے دروازے کھولدے جان گے تے کہندے جان گے او داخل ہو جو جنت دے اندر ہمیشہ ہمیشہ واسطے اس جنت دا داخلہ ملے گا جڑی جنت رب نے ایڈی سونی بنائی ہے فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان او جنت وا خوب نظارے جنت دے اللہ میرے تواڈے نصیباں وچ کرے اللہ میرے تواڈے مقدراں وچ کرے انج کرسیاں لگی ہون پروفیسر سفیان الحق رضاوی صاحب بیٹھے ہون میں کرسی تے بیٹھا ہاں میاں عمران صاحب بھی بیٹھے ہون تسی بھی انج بیٹھے ہو تے جنت ہوئے تے میں تانوں تقریر سنا رہا ہوں اللہ کی قسمیں انج بھی ہو سکتے کیوں جی شیخ صاحب وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي شیخ عباس صاحب بھی بیٹھے ہون پیچھے باقی تسی بھی سارے چودھری بیٹھے ہون تے میں اوتھے جنت دیاں نعمتاں ویکھ کے اوتھے بھی بیٹھ کے کہاں واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اوے میٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے یہ بھی ہو سکتا ہے میاں محبوب نے کیمرہ لایا ہوئے جویں سفیان صاحب بیٹھے نا کرسی تے میاں محبوب صاحب کرسی تے بیٹھے نے اللہ فرماتے ہیں متقین فیہا علی الارائک میں ترجمہ کر لگے اس آیت دا واہ خوب نظارے جنت دے واہ خوب نظارے جنت دے اے میٹھے جام پیارے جنت دے واہ خوب نظارے جنت دے انجی تخت سونے دے لگے نے انجی تخت سونے دے لگے نے او جویں گیرے موتی سجے نے واہ محل مینارے جنت دے واہ خوب نظارے واہ خوب نظارے بولو بولو واہ
خوب نظارے جنت دے. اگلا جملہ بڑا وڈا لگیا جے دھیان کریا جا دل پکڑ کے رکھیا جے. وہ دل جمعے دے حسن بازارو سی. وہ دن جمعے دے حسن بازارو سی. دن جمعے دے حسن بازارو سی. نالے رب دا خاص دیدارو سی. وہ دن جمعے دے حسن بازارو سی. نالے رب دا خاص دیدارو سی. کیا گفٹ پیاری جنت دے واہ خوب نظارے جنت دے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. اللہ تعالیٰ ساڑیاں سوچاں بھی چنگیاں کر دے. اللہ ساڑیاں فکرہ بھی چنگیاں کر دے. اے امال دے تبارنال کچھ سوچاں تو آٹے سامنے بیان کی دیاں نے. ورنہ اے جڑیاں ساڑیاں اخلاقیات دیاں سوچاں نے اس حوالے نال بھی قرآن و حدیث دے اندر بڑے سارے دلائل نے. ساڑیاں سوچاں ساڑے والدین دے بارے کیسی ہونیاں چاہیے نے. براوان دے بارے کیسی ہونیاں چاہیے نے. رشتہ داران دے بارے کیسی ہونیاں چاہیے نے. صحابہ دے بارے اہل بیت دے بارے اولیاء اللہ دے بارے نبی پاک دی ذات دے بارے قرآن دے بارے اللہ دے بارے مومن دی سوچ کی یہ لمبا موضوع ہے. انشاءاللہ پھر کسی موقع تے بیان کریں گے. اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ میاں صاحب دے والدین دی مغفرت فرمائے. انہاں دی بیٹی بیمار نے اللہ شفا عطا فرمائے. ٹائم بڑا ہو گیا نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. مدنی دی ہندی اکھیاں دی ہندی. مدنی دی ہندی اکھیاں دی ہندی. اکھیاں دی ہندی. مسجد نبوی وال ندیاں جانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. اسی میزبان ہندے آقا مہمان ہندے. اسی میزبان ہندے آقا مہمان ہندے. اسی میزبان ہندے آقا مہمان ہندے. آقا مہمان ہندے. کسے شام ساڑے گھر مدنی دا کھانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. اور مدینے دی گلی ویندا عثمان علی ویندا. مدینے دی گلی ویندا عثمان علی ویندا. عثمان علی ویندا. صدیق تے عمر نال دل دا یارانہ ہندا. اچھا میں جملہ پڑھنا تسی یہ سجاد دل تے رکھ کے کہنا. صدیق تے عمر نال دل دا
دل دا یارانہ خوندا حسن و حسین دا سامنے نانا خوندا اور احمد میں تارے جاندا مدینے وچ مارے جاندا احمد میں تارے جاندا مدینے وچ مارے جاندا مدینے وچ مرے جاندا پڑھ دے جنازہ آقا انج میں روانہ خوندا حسن و حسین دا سامنے نانا خوندا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم وصلی علیہ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وانت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم انا نسألک بأن لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما یا اللہ پاک ساڑھے بیمارانو شفا عطا فرما یا اللہ جتے کتے ہسپتالان دندر گران دندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجل عطا فرما میرے اللہ ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے میرے اللہ اس پورے مجمع دندر کو بچہ کو جوان کو بزرگ کو ماں بہن کسی بھی بیماری دندر مبتلا نے شاہ اپنی رحمت نے شفا کامل عاجل عطا فرما بھائی محمد انور صاحب یا اللہ انہوں نے شفا کامل عاجل عطا فرما میرے ماموزاد بھائی محمد خالد صاحب اللہ انہوں نے شفا کامل عاجل عطا فرما محترم شیخ محمد عباس صاحب اللہ انہاں دے رزق مال جان دے برکت عطا فرما تمام روحانی جسمانی بیماریاں دور فرما اللہ جتنے تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دے شفا کامل عاجل عطا فرما یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبروں جنت دے باغ بڑھا اس پورے مجمع دندروں کسی دا کوئی بھی پیارا فوت ہو گیا یا اللہ سب دی قبروں جنت دے باغ بڑھا اللہم اجعل قبورہم روضۃ من ریاض الجنہ اللہم ادخلہم الجنة الفردوس رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ ساڑھے والدین دیا قبران اٹھنیا فرما اللہ انہاں دیا قبران منور فرما میرے اللہ انہاں دیا قبران جنت دے باغ بڑھا یا اللہ انہاں دیا قبران جنت دیا کیاریاں بڑھا اللہ سانو اولاد نو اپنے والدین واسطے صحیح مانے اندر صدقہ جاریہ بڑھا یا اللہ نیک عمال زیادہ تو زیادہ نیک عمال کرن دی توفیق عطا فرما میرے اللہ اس مسجد دے جتنے بھی تیرے معاہدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما جنہیں بھی تیرے بندے بندیاں فوت ہو گئے اس گاؤں دے معاہدین اللہ سب دی مغفرت فرما سب دیا قبرانو جنت دے باغ بڑھا میرے اللہ چلے گئے نے ایسا بھی ایک دن چلا جانا ہے یا اللہ سانو آخرت دی تیاری کرم دی توفیق عطا فرما آخرت دیا سوچا رکھن دی توفیق عطا فرما چھوٹے بڑے جوان بزرگ ماما بہنا تیرے سامنے حق پھیلا کے بیٹھے نے یا اللہ جو جو ضروریات لے کے بیٹھے نے اپنے غیب دے خزانے چکوریاں فرما یا اللہ تو رحمان ہے تو رحیم ہے تو کریم ہے تو مالک الملک ہے یا اللہ تو ذوالجلال والاکرام ہے یا اللہ تو حنان ہے یا اللہ تو منان ہے یا اللہ تو قادر ہے تو قدیر ہے یا اللہ تو غفار ہے اللہ تو ستار ہے یا اللہ تو اللہ الغیوب ہے تیرے پیغمبر دا فرمان ہے یہ تو تینوں تیریاں سکتاں نال پکاریا جاندا ہے اللہ تینوں بڑا چنگا لگدا ہے اللہم انا نسألک بأن لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا اللہ سانو ساری زندگی کسی دا محتاج نہ کریں بیوی بچیاں دا محتاج نہ کریں بہنا پراواں دا محتاج نہ کریں یا اللہ ساڑھیا لوڑا تھوڑا اپنی جناب چو پوریاں فرما یا اللہ ساڑھیا ضروریات اپنے غیب دے خزانے چو پوریاں فرما یا اللہ اسے مجمع اندر کئی تیرے بندے بندیاں جڑے مجبور بڑے نے پر اپنیاں مجبوریاں زبان تے نہیں لے کے آندے کی تیرا شکوہ نہ ہو جائے اللہ تو ہر بندے دے دل دا پکتی ہے میرے اللہ اپنے بندے دیا لوڑا تھوڑا اپنی جناب چو پوریاں فرما
یا اللہ اپنے بندیاں دیاں ضروریات اپنے غیب دے خزانے چ پوریاں فرما اللہ تو دینا ہے سانو منگن دا والی آندا اللہ جو منگے وہ بھی عطا فرما یا اللہ جو نہیں مانگ سکے وہ بھی عطا فرما یا اللہ اس پورے مجمع دے اندر میرا کوئی بھائی بے اولاد بیٹھا ہے نیک صالح نورین اولاد عطا فرما شاہ تو سکیاں ٹہنیاں بھی ہریا کر چھڑنے تیرے اگے کوئی مشکل نہیں میری کو بہن میرا کو ویر بے اولاد ہے یا اللہ اپنی رحمت نیک صالح نورین اولاد عطا فرما یا اللہ کو مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے یا اللہ کو مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے میرے اللہ کو بے مکان بیٹھا ہے تے ذاتی مکان عطا فرما کئی تیرے بندے سامان چک چک کے تھک اک گئے نے اللہ اپنے ذاتی مکان عطا فرما یا اللہ ذاتی کاروبار عطا فرما جنہ تیرے بندیاں نے یہ تیرے کارنو یا اللہ آباد کیتا ہے پیارے بھائی میاں سجاد صاحب اللہ دیگر انہ دے احباب میاں عمران صاحب انہ دے رفقا پوری جماعت نمازی جماعتی احباب اللہ اپنے رزق حلال وچوں خرچ کر دینے اللہ چوڑیاں پر پر کے رزق حلال عطا فرما یا اللہ دنیا دیاں اور آخرت دیاں کامیابیاں نصیب فرما یا اللہ ہزاراں خرچ کر دینے تو ارباں خرباں عطا فرما یا اللہ انہاں دیاں جڑیاں کو کاروباری رکاوٹاں نے دور فرما یا اللہ تمام رکاوٹاں دور فرما دے تمام پریشانیاں دور فرما دے یا اللہ اپنے گھر نو رہندی دنیا تک آباد فرما انو آباد کرنے والے دے گھراں نو آباد فرما یا اللہ اس مسجد نو یا اللہ توحید و سنت دا مضبوط قلعہ بنا دے یا اللہ اسلام دا منارہ بنا دے یا اللہ ہدایت دا نور بنا دے اللہ اس جگہ نو رہندی دنیا تک آباد فرما میں طالب علم نے اللہ چند باتاں تیرے نبی دے صحابہ دی سوچ دیاں کیتیاں نے اللہ ساڈی بھی سوچ انہاں دی بنا دے یا اللہ ساڈیاں فکراں بھی انہاں دیاں بنا دے اللہ اپنی رحمت نال سانو معاف کر دے اللہ تیرے نبی دا فرمان ہے رمضان دے اندر اپنے بے شمار بندیاں نو جہنم تو آزاد کرنے یا اللہ اس رمضان دے اندر جنہاں نو جہنم تو آزاد کرنے سانو بھی انہاں شامل فرما یا اللہ جنہاں واسطے تو معافی دا اعلان کرنے سانو بھی انہاں شامل فرما یا اللہ جنہاں واسطے تو جہنم تو آزادی دا اعلان کرنے سانو بھی انہاں شامل فرما یا اللہ جنہاں واسطے جنت دا اعلان کرنے سانو بھی انہاں شامل فرما اللہم انا نسألک الہدا والتقا والعفاف والغنا اللہم انا نسألک الہدا والتقا والعفاف والغنا اللہم انا نسألک الہدا والتقا والعفاف والغنا ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين میرے اللہ فلسطین دے مظلوم مسلمانوں دی مدد فرما یا اللہ اسی اپنے بیوی بچیاں دے اندر بڑیاں سونیاں سحریاں افطاریاں کر رہے ہیں اللہ افطاری دے وقت اپنے بچیاں دیاں لاشاں اٹھا رہے ہیں اللہ سحریاں دے وقت اپنے بچیاں دیاں لاشاں اٹھا رہے ہیں میرے اللہ فلسطین دے مظلوم مسلمانوں دی مدد فرما یا اللہ اسرائیل دے یہودی بدماش گنڈیاں نو تباہ و برباد فرما یا اللہ غزہ دا میدان انہاں بدبختاں واسطے قبرستان بڑھا دے اللہ غزہ دے مسلمانوں دی مدد فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلمانوں دی مدد فرما یا اللہ پاکستان دی حفاظت فرما دہشت گردی پھر سر اٹھا رہی ہے اللہ میرے ملک دے دشمنوں نو تباہ و برباد فرما اللہ علماء کرام نو ٹارگٹ کیتا جا رہے ہیں اللہ میری امت دے علماء دیاں حفاظتاں فرما یا اللہ میری قوم دے علماء دیاں حفاظتاں فرما اے میرے اللہ پاکستان دی حفاظت فرما پاکستان دے چپے چپے دی حفاظت فرما پاکستان دا ہر گھر ہر گلی ہر شہر ہر قصبہ یا اللہ ہر صوبہ امن دا گہوارہ بنا یا اللہ دشمن دے عزائم خاک دندر ملا دے پاکستان اسلام دا مضبوط قلعہ بنا دے افواج پاکستان دی حفاظت فرما پاکستان دے اداریاں دی حفاظت فرما یا اللہ جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرما پیارے بھائی پروفیسر سفیان الحق رنداوا صاحب اللہ انہاں دے علم عمر زندگی جوانی دے اندر برکت فرما انہاں دے والدین اللہ انہاں دی مغفرت فرما انہاں دی قبراں نو جنت دے باغ بنا توفنا مسلما والحقنا بالصالحین یا اللہ مرن تو پہلا پڑے کر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما رمضان دے یا اللہ تمام چھوٹے بڑے اعمال اپنی بارگاہ دے اندر قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم یا اللہ ماواں بہناں تشریف لے کے آئیاں یا اللہ اپنے گھراں دے سکھ عطا فرما جنہاں گھراں دے اندر جوان دھیاں بہناں نے ماں باپ رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما
ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.